محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی حلما رب زدنی فہما رب زدنی عملا۔ سیٹی نہیں آنی چاہیے، سیٹی آ رہی تھا، سیٹی کم کر۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی، عبادت لائق ریاست لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ
جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سن مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سن امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے سڑی رہنمائی واسطے سنو جہنم کو لو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو لو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھر المحبت کر کے ادھر عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، میرے تو پہلے بڑا ہی جامدار شامدار اور دل نشیں خطاب فرما چکے نے قاری القرآن حضرت مولانا قاری محمد بن امین عابد صاحب حفظہ اللہ تعالی، ترجمان مسلک اہل حدیث حضرت مولانا شاہد محمود باجوہ صاحب آف چوینڈا، انہوں نے اپنے مخصوص انداز دنال تسا احباب دے سامنے اپنے اپنے خیالات دا اظہار فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ تمام علماء کرام دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ دور دراز دو تسی ساتھی تشریف لے آئے ہو، بھائی وحید صاحب، بھائی وقاص صاحب اور دیگر میرے ساتھی احباب جو تشریف فرمانے، اللہ پاک تسا احباب دی حاضری بھی اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ جڑا اچھی آمین آکھے اللہ انہوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے، جڑا اس تو بھی اچھی آکھے اللہ اسے سال نصیب فرمائے، جڑا اس تو بھی اچھی آکھے اللہ کسے دے خرچے جو نصیب فرمائے، ان جڑا ہولی آکھے وہ دی پھر جتی چکی جائے۔ یہ نہیں سوچنا تسی کہ ہی ان تھوڑے رہ گئے ہیں، جنہیں ہے قائم دائم رہو ہوشیار باش رہو انشاءاللہ تے کچھ نہ کوئی فائدہ ہوئے گا۔ حضرت قاری صاحب نے جانا سی، اس واسطے انہوں دا اصرار سی اور چھوٹے ان ویسے بھی مننی پیندی ہے، اس واسطے میں انہوں دی بات نو مننے ہے تسلیم کیتا ہے۔ تو تسی ان اگر تشریف فرماؤ او پتر او تو پہلے پیر لائی جان رہے ہیں، تھوڑا پیچھے کر لیا، یہ تو میں کام شروع کیتا ہے تو پہلے کہنا چھڑ دے ہوں۔ قائد محترم حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی تشریف لائے نے، اہلا و سہلا مرحبا۔ حضرات توجہ فرمائیے، قرآن پاک دے اندروں میں تسا احباب دے سامنے جو آیا کریمہ تلاوت کی تھی، اس آیت دے حوالے دے نال کچھ گزارشات تسا احباب دے سامنے پیش کرن دی کوشش کروں گا۔ اپنی گزارشات شروع کرن تو پہلے میں دعا گو ہاں جن احباب نے آج دا اس پروگرام آج دی اس بزم نو سجایا، اپنے دوست اپنے مشفق اور مہربان بھائی حضرت مولانا عزیز شان مدنی صاحب حافظہ اللہ تعالی اور انہاں دے رفقا، اللہ پاک تمام دے مال جان کرا دے اندر برکات دا نزول فرمائے، کاروبار دے اندر دکانداری دے اندر علم و عمل دے اندر اللہ تعالیٰ برکات دا نزول فرمائے۔ حضرات، والدین اپنے بچیاں واسطے استاد دا اہتمام کردے نے، ٹیوشن سکول دی ہوئے یا قرآن پاک دی ہوئے، اچھے تو اچھے استاد دا سی انتخاب کرنے، اور استاد اپنے شاگرد نو کوئی سبق یاد کروا کے انہوں کوئی درس پڑھان تو بعد یہ بات کہے، او پتر جا پتر تینوں باہر منڈا ساتھ دے پہ تھوڑے پیچھے ہوئی کیڑی وزاری لگی تھی۔ استاد اپنے شاگرد نو کہندا ہے کہ جتنے سبق میں تینوں یاد کروائے نے، کل یا پرسوں یا 2 دن بعد میں تیرے کولو انہاں دا ٹیسٹ لینا۔ استاد نے وقت دے دیتا ہے، شاگرد نے استاد دے
وقت دے اتے اپنے گھر نو سجانا شروع کر دیتا ہے، اپنی گلیاں نو سجا رہا ہے، رستے دے اندر بڑے بہترین قلین بچھائے نے، لائٹنگ کیتی ہے، اتے اعلیٰ قسم دی چادراں لگائی ہیں، گویا کہ انہیں بڑا اہتمام کیتا ہے۔ استاد آئے نے، اپنے والدین نال گھروں باہر نکل کے انہیں اپنے استاد دا احترام کیتا ہے، استاد نو ملیا، او دا ہاتھ چومیا، سینے دے نال لگایا، محبت کیتی ہے، پیار دے نال اپنے گھر لے آیا۔ گھر لے آن تو بعد استاد نے او دے والدین دی موجودگی دے اندر او دے کول سوال کیتا، بیٹا میں تیرے کول تیرے ٹیسٹ لین دے مقصد واسطے آیا، لیا او کتاب لے کے آ، میں تیرا ٹیسٹ لینا چاہنا۔ تے شاگرد کو جواب دیندہ ہے، استاد جی سارا دن تے میرا گزر گیا، میں اپنے گھر نو سجایا، گلیاں نو سجایا، بازار نو سجایا، تواڈے آمد دا اہتمام کیتا ہے، اے دے اندر میرا سارا وقت صرف ہو گیا، تے ٹیسٹ میں یاد ہی کوئی نہیں کیتا، سارے کماں دے اندر میں وقت گزاریا، تواڈی آمد دی تیاری کیتی ہے، لیکن میں ٹیسٹ یاد کوئی نہیں کیتا۔ ایمانداری نہ دسو اس بچے دا استاد ہوتے تے راضی ہوئے گا کہ ناراض ہوئے گا؟ او دا استاد ہوتے تے ناراض ہوئے گا کہ جڑے مقصد واسطے میں آنا سی اس مقصد نو تو یاد ہی نہیں رکھیا، تے جڑے کام دی ضرورت نہیں سی او کردہ رہے ہو، او نہ بھی کردہ تے کام چلدہ سی، لیکن ٹیسٹ یاد کرنا ضروری سی۔ حضرات استاد ناراض ہوئے گا۔ اسی طرح غور کیجئے، اللہ ذوالجلال والاکرام نے سانو قرآن ایک اعلیٰ ترین کتاب عطا فرمائی ہے۔ اللہ دی کتاب قرآن مجید باعث رحمت بھی ہے، باعث شفا بھی ہے، باعث برکت بھی ہے۔ اگر اس قرآن مجید نو پڑھیا جائے، یہ کو ہدایت حاصل کیتی جائے تو بہت زیادہ فوائد بھی نے۔ اگر کوئی بندہ بازار دے اندر جاندہ ہے، مہنگے تو مہنگا اچھے صفحے والا قرآن پاک خرید ہے، پھر وہ دے واسطے بڑا پیارا جا چمکدار دمکدار غلاف خرید ہے، غلاف خرید کے وہ دے اتے غلاف چڑھا کے کور چڑھا کے انہوں خوشبو لگا کے اپنے گھر دے اندر ایک کونے دے اندر آ کے انہیں بلند جگہ تے رکھ دیتا ہے کہ میں قرآن پاک دا بڑا احترام کرنا، میں دا بڑا ادب کرنا، میں دے نال بڑی محبت کرنا، میں انہوں خریدیا بھی ہے، انہوں سجایا بھی ہے، انہوں مہکایا بھی ہے، انہوں بلند جگہ تے رکھیا بھی ہے، لیکن نہ یہ دے کلو ہدایت حاصل کردہ ہے، نہ یہ دی تلاوت کردہ ہے۔ ایمانداری نہ دسو انہیں قرآن پاک دا حق ادا کر دیتا ہے؟ انہیں قرآن پاک دی آمد نو سمجھیا یا مقصد نو حاصل کیتا ہے؟ اسی طرح امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، آپ علیہ السلام دی آمد ہوتے بڑیاں خوشیاں، بڑے چرچے، آپ علیہ السلام دی آمد تے کرانو سجایا گیا، بازارانو سجایا گیا، گلیانو سجایا گیا۔ سجانا نہ سجانا الگ بات ہے، لیکن سجان تو بعد اگر کوئی بندہ اپنے آپنو پیغمبر علیہ السلام دا تابعدار نہیں بناندہ، پیغمبر علیہ السلام دے فرما برداری دے اندر اپنی زندگی نہیں گزاردہ، جواب دیجئے انہیں پیغمبر علیہ السلام دے مقصد نو سمجھے ہے، پیغمبر علیہ السلام دی آمد نو جانے ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر جو اعلان فرمایا او دی روشنی دے اندر بات نو سمجھیے۔ اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو۔ اللہ جی کی اعلان ہے، فرمایا میری آمد دا اپنی آمد دا مقصد دس دیو، جدے واسطے میں تانوں مبعوث فرمایا ہے، جس مقصد واسطے میں تانوں بھیجے آئے، اس مقصد دا اعلان کر دیو۔ رب العالمین نے اعلان فرمایا، وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ۔
اچھی کہہ دیو اللہ ذوالجلال والاکرام فرماندے نے میں نہیں کسی رسول نو بھیجیا مگر اس مقصد واسطے بھیجیا وے کہ او دی اطاعت کیتی جائے، او دی فرما برداری کیتی جائے۔ حضرات غور کیجئے، اللہ دا رسول جیڑا ہے، اللہ دا کوئی بھی نبی جیڑا وے اپنی مرضی دے نال رسول نہیں بندا، اپنی مرضی دے نال نبی نہیں جے بندا، بلکہ اللہ ذوالجلال والاکرام دی طرفوں خاص مہربانی ہوندی ہے۔ اللہ ذوالجلال والاکرام مبعوث فرماندا خاص بندے اپنے پرگزیدہ بندیانو ایک کسے خدمت دیوت دے اندر لوگوں نبوت اور رسالت عطا نہیں کیتی جاندی، بلکہ اللہ تبارک و تعالی آپ اس منصب واسطے چل لیندہ وے، آپ ڈیوٹیاں لگا دیندہ وے، اور اللہ دا رسول جیڑا ایک قوم واسطے کا امانت ہوندہ وے۔ اللہ ذوالجلال والاکرام دے آجڑے پیغامات نے، اللہ ذوالجلال والاکرام دے آجڑے احکامات ہوندے نے، اللہ دے رسول دا مشن ہوندہ وے کہ منوانوں نو قوم تک رہ پہنچانا وے۔ مخلوق دے خالق دے درمیان دے اندر رابطے دا کم اللہ دے رسول دا ہوندہ وے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دنیا دے اندر آئے، آمد مصطفیٰ مرحبا مرحبا دے لوگاں نے نعرے لگائے، ویرہ نے نعرے لگائے، آؤ لوگوں میں دسنا ہے چاہنا وا اللہ دے پیغمبر علیہ السلام آئے نے انہاں دی آمد دا مقصد کیا ہے، اللہ دے پیغمبر علیہ السلام کیوں آئے نے، آمدی ضرورت کیوں پیش آئیے، انہاں دے نال محبت عقیدت احترام دا اور کس طرح حق ادا ہو سکدا وے۔ اللہ ذوالجلال والاکرام قرآن دے اندر اعلان فرماندے نے، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا ہے میرے پیارے پیغمبر علیہ السلام آج دنیا دے لوگوں نے اعلان کر کے کہہ دو اللہ اور اس دے رسول دی اطاعت کرو، اللہ اس دے رسول دی فرما برداری کرو۔ اللہ ذوالجلال والاکرام آمد رسول دا مقصد بیان فرما رہے ہیں، آمد رسول دا مقصد کی ہے، اور جانیے لوگوں آج اللہ دے پیغمبر علیہ السلام دی آمد ہوتے بڑیاں تو کوشاں کیتیاں نے، بڑیاں محبتہ کیتیاں نے، تیریاں محبتہ تینوں مبارک ہوں، لیکن جان لینا اللہ دے پیغمبر علیہ السلام دی اگر اطاعت نہیں کرے گا، اللہ دے پیغمبر دی فرما برداری نہیں کرے گا، اللہ دے پیغمبر علیہ السلام دی اتباع نہیں کرے گا، آپ علیہ السلام دے پیچھے نہیں لگے گا، اور جان لے تو اللہ دے پیغمبر دی آمد نو نہیں جانیا، اللہ دے پیغمبر علیہ السلام دے آمد نو مقصد نو نہیں سمجھیا۔ وگرنہ تعریفات دنیا دے اندر ہر شعبے دا بندہ کردہ ہے پیار، مذہب دا بندہ کردہ ہے پیار، میرے پیغمبر دی عظمت شان تے عیسائی بھی کر دینے پہ میرے پیغمبر علیہ السلام دی عظمت شان لوگوں اور یہودیاں انہیں بھی کیتی ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دی عظمت آپ دے تذکرے آپ دی آمد تو پہلے بھی ہو چکے نے، آسمانہ تے بھی پیغمبر دی آمد دے تذکرے ہوئے، زمین تے بھی تذکرے ہوئے، اللہ دے دیگر نبیاں بھی، اللہ دی پاک پیغمبر آخری پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے تذکرے کیتے نے، اور لوگوں اللہ ذوالجلال والاکرام نے عظمتات شانہ دے حق ادا کر دیتے نے، اور ایویں نہ گلا کریا کر، نہ شکوا کریا کر، یہ نہ کیا کر اہل حدیث اللہ دے پیغمبر دی شان بیان نہیں کردا، اللہ دے پیغمبر دے نال محبت نہیں کردا، اللہ دے پیغمبر دے نال پیار نہیں کردا، نہیں۔ اور لوگوں اہل حدیث دا منصور قرآن و حدیث سے مبنی ہے، اہل حدیث دا منہج جیڑا وے اے قرآن و حدیث سے نال ملدا وے۔ اللہ ذوالجلال دے قرآن دے اندر جڑی چیز دا ثبوت موجود ہے اہل حدیث ضرور اس بات عمل کر داوے، اللہ دے پیغمبر دے حدیث دے اندر جڑے چیز دا وجود ہے پیغمبر علیہ السلام دی حدیث نو بھی جان داوے سمجھ داوے۔ آؤ لوگوں غور کیجئے پیغمبر علیہ السلام دی عظمت شان تے مقام دی اگر میں بات کرا، اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر اعلان فرمایا، اور قرآن دے اندر پیغمبر علیہ السلام دی عظمت نو، پیغمبر دی شان تے رفت نو بیان فرمایا۔
اللہ ذوالجلال والاکرام دا قرآن نبی دیاں نعتاں پڑھدا ہے پیا جدو اللہ دا قرآن نعت پڑھے گا اہل حدیث بھی ضرور نعت پڑھے گا پیغمبر دے صحابہ پیغمبر دی نعت پڑھ دینے لوگو اہل حدیث بھی ضرور پڑھے گا اللہ دا قرآن بولیا تے کی انداوے فرمایا وَالضُّحَى وَاللَّيْلِ إِذَا سَجَى مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَى وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى اللہ ذوالجلال والاکرام دا قرآن نعتہ پڑھ دائے پیا میں گنہگار کیوں نہ نعتہ پڑھاں گا اللہ ذوالجلال والاکرام دا قرآن بولیا کی اندر یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اللہ ذوالجلال والاکرام دا قرآن تیجے مقام تو بولیا پیغمبر علیہ السلام دی نعت پیغمبر علیہ السلام دی نعت اللہ ذوالجلال فرما دینے نون والقلم وما یسرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اچھی کہہ دیو اللہ ذوالجلال والاکرام دا قرآن نعتہ پڑھ داوے میں گناہگار کیوں نہ پڑھاں گا میرے پیغمبر علیہ السلام دے صحابی بھی اللہ دے پیغمبر دیا نعتہ پڑھ دینے لوگو پیغمبر دی حدیث دے اندر پیغمبر دی نعتہ سبول بل داوے میں گناہگار کیوں نعت نہیں پڑھاں گا اللہ دے پیغمبر دا نعت کا حسان کی اندر وَآسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِ وَاجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً من کل عیب کانکا قد خلقت کما تشاؤ سونیا تسی اینے اسینو جمیلو اینے پیاری ہو اینے سونے من مونے ہو میری اک نے آج تک رہا ایڈا سونا ویکی ای کوئی نہیں ایڈا اسین آج تک رہا ویکی ای کوئی نہیں ہر نالم دینے اسانم دینے سونیا ایڈا سونا ویکی میں سکدیاں نے اے ناکاں دے اسے دے اندر ایڈا پیارا تے ایڈا سونا تے من مونا کیویں آ جائے کسے مائی نے آج تک رہا ایڈا سونا جنیاں ہی کوئی نہیں ایڈا سونا دنیا تے آیا کوئی نہیں رب نے بنایا کوئی نہیں اور انج لگدا وے میرے آقا جی تسی رب نو کم دے گئے ہو تے رب توانو بنمدہ گیا وے اللہ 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 اور دوسرے کربی شار بولیا آمدہ مادت الدہور وما اتینا بمثلہی وَلَقَدْ فَعَجَزْنَا نُزَرَائِهِ آمدہ مدتاں گزر گئیا آپ جیسا کوئی نہیں آیا اور جدو آپ آگئے پھر آپ جیسا کوئی آ سکدا کوئی آئے گا کوئی آیا آگے آسون کملی دی چم مار کے اج دیاں راواں بڑے ویخ دے رہ گئے جڑا اچھی آکھے اللہ انہوں سونے پیغمبر دی زیارت نصیب فرمائے آگے آسون کملی دی چم مار کے اج دیاں راواں بڑے ویخ دے رہ گئے آگو دی چکے حلیمہ توجہ میرے وال توجہ میرے وال آگو دی چکے حلیمہ نے سرکار نو آگو دی چکے حلیمہ نے سرکار نو نہ سنبھالے کھڑے ویخ دے رہ گئے آگے آسون کملی دی چم مار کے اج دیاں راواں بڑے ویخ دے رہ گئے نہ مکڑے دا دل ویخ دے او میرے اللہ تے بندیاں دا دل ویخ دے او نہ مکڑے دا دل ویخ دے او میرے اللہ تے بندیاں دا دل ویخ
دے کچھ نوں بھی گل لا وے میرا نبی کالیاں نوں بھی گل لا وے ساڈا نبی حسن والے کھڑے ویکھ دے رہ گئے آگے سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے اور رات معراج دی سونا کسا گیا اور رات معراج دی سونا کسا گیا انہوں مسلط کیتا سی رب نے کھڑا آج امامت کرائے آج امامت کرائے گا میرا نبی آج امامت کرائے گا ساڈا نبی انبیاء سارے کھڑے ویکھ دے رہ گئے آگے سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے آگے سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے خوش بخت سی کلی ابو ایوب دی جتے ٹہری جڈاچی میرے محبوب دیے خوش بخت سی کلی ابو ایوب دی جتے ٹہری جڈاچی میرے محبوب دی نیویاں دا پرونا اے ساڈا نبی ماڑیاں دا پرونا اے ساڈا نبی کوٹیاں والے چڑھے ویکھ دے رہ گئے آگے سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے دا بچپن سونا تے جوانی سونی دا بچپن سونا تے جوانی سونی دی غربت سونی تے سلطانی سونی دا بچپن سونا تے جوانی سونی دی غربت سونی تے سلطانی سونی سچ امتی بخشائے گا ساڈا نبی سچ امتی بخشائے گا ساڈا نبی جھوٹے عاشق کھڑے ویکھ دے رہ گئے آگے سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے حضرات توجہ فرمانا جڑی میں بات بیان کر رہا توجہ توجہ اللہ ذوالجلال والاکرام نے پاک پیغمبر علیہ السلام نو عظمت عطا فرمائیا شان عطا فرمائیا مقام عطا فرمایا عزت عطا فرمائی رفت عطا فرمائی بلندیاں عطا فرمایا اور زکاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی عظمت دی بات کر دیو شان دی بات کر دیو مقام دی بات کر دیو اللہ دی قسم اٹھا کے کہنا میں آقا نو منفرد انداز نال دیکھے آئے اگر اللہ دے پیغمبر علیہ السلام دی لوگوں بادشاہی نو دیکھے آئے پوری مملکت میرے پیغمبر دی مٹھی دی اندر ہے اگر میں پیغمبر علیہ السلام دی اختیارات نو دیکھے آئے میرے پیغمبر نے اپنی ذات تے بھی اپنے اختیارات نہیں رکھے بلکہ اپنے آپ نو رب دی سپرد کر دیتا ہوئے اگر پیغمبر علیہ السلام نو دولت مندی حسیت نال دیکھنا وا جگن دے پیر رب دے حبیب
حبیب علیہ السلام دے دار الحکومت دے اندر اے اونٹاں دیاں کتاراں اے دولت دے نال مال دے نال لدیاں داخل ہو رہیاں نے. میں پیغمبر علیہ السلام دے محتاجی دے انداز نو دیکھیا اور کئی دن میرے پیغمبر فاقیہ دے اندر گزار دیندے نے اور گھر دے اندر چولہا ہی نہیں چکدا چلدا. میں پیغمبر علیہ السلام دی سپاہ سلاری نو دیکھیا جگاں دے پی رب دے حبیب علیہ السلام نے مٹھی پر لوگاں نو لیا نہتے لوگ نے کسے کو تلوار زرہ کوئی نہیں زرہ ہاتھ ٹال کوئی نہیں اور تھوڑے جے لوگ نے لشکراں نو تباہ کر کے فتح کامرانی حاصل کیتی ہے. میرے پیغمبر دے انداز سلو نو دیکھیا وے جام باز بڑے نے شہادتہ پان والے بڑے نے لڑن والے بڑے نے مقابلہ کرن والے بڑے نے اور دشمن دیا ساریاں شرطاں نو من کے میرے پیغمبر نے سلو کر لئیے. اگر فکر نو دیکھے آئے میرے پیغمبر علیہ السلام نو فکر ہے اب پوری امت دی فکر ہے پورے جہان دی فکر ہے کوئی جہنم دے اندر نہ چلا جائے. میرے پیغمبر علیہ السلام اگر بے اختیار سادگی دے اندر نے جگاں دے پی رب دے حبیب علیہ السلام نو دنیا دے اندر سوائے رب دے اور فکر ہی کوئی نہیں. میں پیغمبر علیہ السلام دے اور شوق نو دیکھے آئے رب کعبہ دی قسم ہے میرے پیغمبر نے کھیلن واسطے چاند نو اشارہ کیتا دو ٹکرے ہو گیا اور سارا دیا واریاں آسمان تے چلے گئے نے اور پیغمبر علیہ السلام دی شفقت دیکھیے اے ننگی زمین تے انجی سو گے نے کسے صحابی نو آکھیا بھی کچھ. پیغمبر علیہ السلام پائی بھائی صاحب جمعے والا کام تے نہ کرو ہوں تسی توجہ فرمائیے. آمنہ دلال علیہ السلام تو زیادہ کوئی عظمت والا دنیا تے آیا آ سکدا عقیدہ ہے تو بولیے کیونکہ ہمیں نیند نہ آندھی رہے تو انو ماشاءاللہ مقرر ذیشان حضرت مولانا ذیشان مدنی صاحب ہے الحمدللہ او تشریف لین ہونا دا مطلب ہے کام چوکے رکھو ہے. تے توجہ فرمائیے ذرا جو میں مقصد بیان کرنا چاہنا صرف آپ دی شان آپ دا مقام آپ دی عظمت نو سن لینا یہ نہیں کافی نہیں بلکہ اللہ دے پیغمبر علیہ السلام آئے کس مقصد واسطے آئے. اللہ ذوالجلال والاکرام نے فرمایا وَمَا أَرْسَلْنَا مِن رَّسُولٍ إِلَّا لِيُطَاعَ بِإِذْنِ اللَّهِ. اللہ دا قرآن سننتے جی کر دے تے اچھی کہو وَمَا أَرْسَلْنَا مِن رَّسُولٍ إِلَّا لِيُطَاعَ بِإِذْنِ اللَّهِ. فرمایا اللہ دے رسول دی اندے اس واسطے نے کہ اللہ دے حکم دے نال انہاں دی اتباع کیتی جائے فرما برداری کیتی جائے. اور لوگ ایک بات یاد رکھ لو اللہ دے رسول جڑا ہوندا اللہ دا پیغمبر جڑا ہوندا ہے اللہ دی طرف اللہ دا نبی اللہ دی خبر دین واسطے ہوندا ہے. بات تھوڑی جی کٹ کر دے انہوں سمجھ لگے تھوڑی جی کٹ کر دے. اللہ دے نبی دا مقصد کی ہوندا ہے اللہ دا نبی خبر دین واسطے انج نہ کرو سنگی کوٹ چھڑو اللہ دا نبی نبا دین واسے خبر دین واسے آمدہ ہے. اللہ تعالیٰ دیا خبرہ جیڑیاں نے اللہ دا نبی امت نو دیندہ ہے قوم نو دیندہ ہے مخلوق نو دیندہ ہے. اور لوگ اللہ دا پیغمبر جیڑا ہمدہ ہے وہ پیغام لے کے ہمدہ اللہ دے پیغامات جیڑے نے اپنی امت دے اندر پہنچاندہ اللہ دی مخلوق دے اندر پہنچاندہ ہے. اسی طرح اللہ دا رسول جیڑا ہمدہ ہے اللہ ذوالجلال والاکرام دی طرف وہ پیغام جیڑا ہے امت نو پہنچان والا ہمدہ ہے. اللہ دا نبی اللہ دا رسول اللہ دا پیغمبر اپنی مرضیاں نہیں کردہ اور شریعت دے اندر اللہ دا نبی بھی اپنی مرضی نہیں کردہ بلکہ اللہ رب دیاں مرضیاں ہوندیاں نے اللہ دا نبی قوم نو دس داوے رب دیاں مرضیاں ہوندیاں رب دا نبی عمل کر داوے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام اللہ دے رسول نے اپنی مرضیاں نہیں کر دے بلکہ رب دا قرآن کی ہمدہ پیا فرمایا ان ہوا الا وحی یوحا. اللہ دا نبی کلام کردہ تے رب دی وحی دے نال کردہ ہے. اگر اللہ دا نبی کوئی کام کردہ ہے ان نتبع الا ما یوحا الیہ اللہ دی طرف وحی ہمدی ہے. اللہ دا نبی اس وحی دی تابعداری کردہ ہے اس وحی دے ذریعے اللہ دا نبی کوئی کام کردہ ہے. اللہ دے نبی اگر دنیا دے اندر فیصلے کر دینے لوگاں دے سامنے اگر باتاں بیان کر دینے اللہ دا قرآن کی حمد ہے هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ
کتاب و حکمت عطا فرماندے نے اور اس حکمت دے ذریعے اللہ دے پیغمبر اللہ دے نبی دنیا دے اندر فیصلے کر دینے لوگاں دے اندر بات بیان کر دینے حضرات غور کیجئے اللہ دا نبی بھی شریعت دے اندر اپنی مرضی کردہ اللہ ذوالجلال نے قرآن دے اندر اعلان کیتا ہے دلیل تو بغیر بات نہیں کرانگا اللہ فرماتے ہیں یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک اے میرے رسول جو تو انو رب نے وہی فرمائی ہے او دی تبلیغ کریا کرو دی تبلیغ کریا کرو مانا کی اللہ ذوالجلال والاکرام احکامات شریعت آسمان تو نازل فرماندے رہے اور اللہ دا رسول اپنی امت دے اندر بیان کر داوے اور جانیے پیغمبر علیہ السلام دی زندگی دے اندر ایک بہت بڑی سلوح ہو رہی ہے اینو اس بات دے نال تسی کسے فیصلے تے پہنچ جاؤ گے میرے پاک پیغمبر علیہ السلام تیاریاں کر کے آئے نے بیت اللہ دی زیارت واسطے میرے پیغمبر نکلے نے مقام حدیبیہ تے آ کے ٹھہر گئے نے ادھر جناب رولے پہ گئے نے ادھر بھی تیاریاں ہو گئی ہے اختصار دے نال اپنی بات سمجھانا چاہنا اور دلیل دے نال بات سمجھانا چاہنا میرے پاک پیغمبر علیہ السلام اور صلح حدیبیہ سے تیار ہو گئے لوگوں ادھروں بھی مکے دے لوگ آگے قریشی آگے نے ادھروں میرے پاک پیغمبر علیہ السلام اپنے ساتھیاں دے نال ایسرا کر کے بہ گئے نے اللہ دے پیغمبر علیہ السلام دی طرفوں حضرت علی المرتضی رضی اللہ تعالی شرائط نو لکھ دینے پہ تحریر فرمان دینے پہ حضرت علی المرتضی رضی اللہ تعالی نے محمد الرسول اللہ صلی اللہ تھکے تسی یہ تقریر میں پہ کرنا کی ہو گیا تو صلی اللہ بات سمجھ آ رہی ہے تو پھر بولو نہیں آ رہی تو پھر میں بس کر دے صلی اللہ علیہ وسلم اینا نے نام لکھ دیتا ہوتے اللہ دے پیغمبر علیہ السلام دا پورا رسالت دینا ان مکہ دے مشرکی ہم دینے کہ اگر اسی رسول اللہ من لئیے تو پھر لڑائی کا دی ہے فرق جانی ہے جنہاں نے رسول اللہ منے ہیں اونا دے اندر تے جنہ نہیں منے اونا دے اندر فرق ہی ہے آج اسی کلمہ بھی پڑھنے ہیں پیغمبر علیہ السلام دی محبت دا اعلان بھی کرنے ہیں آقا علیہ السلام دے نال پیار دا اظہار بھی کرنے ہیں لیکن آپ علیہ السلام دی جدو سنت دی واری ہم دی ہے اسی پرواہی کوئی نہیں کر دے احکامات شریعت دی پرواہ نہیں کر دے دعوی محبت ہے لیکن کرتوت بغاوتاں والے یہ کون لوگ نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو رسول نہ ماننے والے انہوں نے کیا کہ تھے محمد بن عبداللہ کرو صلی اللہ علیہ وسلم تاں صلح ہو سکتی آقا علیہ السلام دی ذات نو لوگ من دے سن آپ دی شخصیت نو لوگ من دے سن نبی علیہ السلام نے کوہ صفات کھڑیا ہو کے اعلان کیتا جگم دے پیر عبد حبیب علیہ السلام فرمان دینے حل وجدتمونی صادقن او کاذبا نبی علیہ السلام نے فرمایا ہو دسو میں تواڈے اندر 40 سال گزارے نے منو کیو جا جان دیو منو کیو جا پایا جے اے سارے کی اندر ما جربنا کا الا صدقہ سونیا تسی سچی ہو میرے پیغمبر علیہ السلام دی ذات دے بارے اندر انہاں نے بھی تسلیم کیتا اللہ دے پیغمبر علیہ السلام سچے نے آپ علیہ السلام امانت دار نے لوگوں تسی سنیا نا اللہ دے پیغمبر علیہ السلام ہجرت واسطے جا رہے نے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ نو میرے آقا علیہ السلام اپنے خیمے دے اندر اپنے اجرے دے اندر ٹھہرا کے گینے کا دے لئی فرمایا علی سویرے اے فلاں بندے دیا امانتا واپس کرنی آنے اے 200 مسلمان تے ہجرت کر گینے اور کنہ لوگاں دیا امانتا میرے پیغمبر دے کھولنے اور جڑے دار الندوہ دے اندر میرے پیغمبر دے قتل دے منصوبے بنام دینے پہ اور لوگوں اٹھائیے طریق میرے پیغمبر نو امانت دار جان دیا ہویا اور لوگ پیغمبر علیہ السلام دے کھولا اپنی امانتا رکھ دے سن میرے آقا علیہ السلام دی ذات نو سچا بھی جان دینے میرے آقا علیہ السلام دی ذات نو امین بھی جان دینے لیکن نہیں منیا تے انہوں نے رسالت نو نہیں منیا رسالت دا مانا کی عام بندے دے اندر تے رسالت منن دے اندر فرق کی ہے عام بندہ آپ دی ذات نو منداوے آپ دی شخصیت نو منداوے آپ دی اصاف نو منداوے آپ دے کردار نو منداوے آپ دے اخلاق نو منداوے آپ دے جمال نو منداوے لیکن جیڑا امتی ہوندا ہے جنہیں رسالت نو منیا ہے انہاں ساریاں چیزاں دے نال نال او آپ علیہ السلام دی شریعت آپ دی بات نو بھی مندہ ہے
عام بندے دے اندر تے امتی دے اندر یہ فرق ہے. انہیں آکھیا اسی نہیں مندے لہذا تبدیل کر دیو. نبی علیہ السلام نے آپ تبدیل فرما دیتا. شرطہ طے ہون لگی ہیں جڑی بات میں سمجھانا چاہنا. جگم دے پیر عبد حبیب علیہ السلام دے سامنے اے لوگ کی آمدے نے سونیا پہلی گل سن لو جڑا سانو چھڑ کے تواڈے کول جائے گا او تسی سانو واپس کرو گے تے جڑا تانوں چھڑ کے ساڈے کول آئے گا اسی واپس نہیں کران گے. نبی علیہ السلام نے پہلی شرط یہ بھی منی سی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مٹا کے محمد بن عبداللہ کیتا وے. دوسری شرط انہوں نے بڑی ڈاڈی رکھی ہے, بظاہر بڑی ڈاڈی ہے. آندے نے جڑا ساڈا چھڑ کے تواڈے کول جائے گا اور تسی واپس کرو گے, جڑا تواڈا چھڑ کے ساڈے کول آئے گا اسی واپس نہیں کران گے. میرے آقا علیہ السلام نے فرمایا منظور ہے. کیوں منظور ہے؟ میرے آقا علیہ السلام نے حکمت عملی کی اختیار کی تھی ہے. جڑا سانو چھڑ کے تر جائے سانو دی لوڑ پہلی گل تے وے سانو چھڑ کے جاندا کوئی نہیں تے جڑا چھڑ کے تر جے او دی سانو لوڑ کوئی نہیں. تے نال میرے آقا علیہ السلام نے بھی فرمایا ہوئے گا اوے جڑا ساڈا ہوئے گا جتے بھی ہوئے گا ساڈا ہی ہوئے گا, جتھے بھی ہوئے گا ساڈا ہی ہوئے گا. غور کیجئے جدو یہ شرطہ میرے پیغمبر علیہ السلام نے منیاں تسلیم کی دیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آگے نے آکے عرض کر دینے سونیاں ساریاں انہاں دیاں منی جاندے ہو پہ اور قیاسی حق دی اتے نہیں یہ باطل دی اتے نہیں. میرے آقا علیہ السلام فرماندے بلا یا عمر ہاں اسی حق دی اتے ہیں یہ باطل دی اتے نے. سونیاں جڑے ساڑے شہید ہون گے کیا وہ جنت اندر نہیں جان گے, جڑے نہ دے قتل ہون گے جہنم دے اندر نہیں جان گے. میرے آقا علیہ السلام فرماندے نے ہاں عمر کیوں نہیں, اسی طرح ہی گل حق بات ہے سچ بات ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عرض کر دینے سونیا پھر انہاں دیاں شرطاں کیوں مندے جاندے ہو پہ. پہلے بدر دے اندر انہاں نال ٹکراؤ ہو چکے آوے, احد دے اندر انہاں دا مقابلہ ہو چکے آوے, اس دشمن نو اپنے سر تے کیوں چڑھاندے ہو پہ. میرے آقا علیہ السلام نے ایک بات فرمائی ہے جو میرے دعوے دی دلیل ہوئے گی. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اے عمر گل سن لے باتاں تیریاں سچیاں تے کریاں نے, دشمن نال چوکے صلح نہیں کرنی چاہیے لیکن انی رسول اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے میں اللہ دا رسول ایک گل یاد کر لو اور جڑی گل اللہ دے رسول دی ہوئے پھر او دے سامنے اچھی بولی دا اللہ دے رسول دا حکم آ جائے پھر انہوں چھوڑ کے کرے اس پاسے جائی دا. اللہ دے رسول دی جڑی بات ہوندی ہے انہوں منوان تسلیم کری داوے. یہ بھی بات سمجھ آ گئی لیکن اگلی بات جانی ہے جدے تو میرے پیغمبر علیہ السلام نے بات انہوں سمجھایا وے. فرمایا انی رسول اللہ لیعزیونی اللہ, اے عمر میں اللہ دا رسول پامے میں انہاں نال بازار چوکے صلح کرنا پیا میرا رب منو ضائع نہیں کرے گا. گال سمجھ دے اندر نہیں آئی. نبی علیہ السلام نے فرمایا میں اللہ دا رسول تے میرا رب منو ضائع نہیں کرے گا. کی مانا کہ عمر میں اللہ دا رسول اللہ دے رسول اپنی مرضیاں کر دے, اللہ دے رسول رب دے حکم دے پابند ہوندے نے. لیعزیونی اللہ میں رب دے حکم دے نال انہاں شرطاں نو مننا وا پیا تے میرا رب مینوں ضائع نہیں کرے گا. میرے رب نے جو مینوں حکم فرمایا ہے میں او دی تابعداری کرنی. ان تابعو الا ما یوحا الی. لوگو اللہ دا رسول اللہ دی وحی دے تابع ہوندا وے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا میرا رب مینوں ضائع نہیں کرے گا, میں اللہ دا رسول تے آسمان تو رب نے فرمایا سونیا میں کدی ضائع نہیں کروں گا. اگر میرے کہن دے تے تسی اس طرح دی صلح کیتی ہے تے سن لو انا فتحنا لک فتحا مبینا. اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر بشارتہ دے دیتیاں اس واسطے لوگو آؤ لوگو بات نو سمجھیے. اللہ دا رسول شریعت دے اندر اپنی مرضی نہیں جے کردہ تے کسے امتی نو بھی آنکھ نہیں پہنچ دا. اللہ دی عطا کیتی شریعت دے اندر کسے قسم دا رد و بدل کر سکے. جدو اللہ دا نبی شریعت دے اندر اپنی مرضی نہیں کردہ پھر کسے امتی دی مرضی چل سکدی
پھر کسی امتی دی جناب رائے دے اندر چل سکدی، کسی امتی دا قول چل سکدا؟ توجہ فرمائیے، جو قرآن پاک دی آیت پڑھی، جدو اللہ تبارک و تعالی نے نبیوں نو پابند فرما دیتا ہے، پھر نبیوں دی جڑی امت ہے گج کے بولو بھی شریعت دی پابند ہوندی ہے کہ نہیں؟ اور امت نو بھی شریعت دی پابندی کرنی چاہیے کہ نہیں؟ امت بھی شریعت دی پابند ہوندی ہے، اللہ دا نبی بھی شریعت دا پابند ہوندا ہے، اور شریعت رب دی ہوندی ہے، اور جس رب نے سانو محبوب عطا فرمایا اس رب نے آپ اعلان فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ فرماندے نے میں آخری نبی بھی عطا کر دیتا وے، امام الانبیاء بھی تو انو عطا کر دیتا وے، خاتم النبیین بھی تو انو عطا کر دیتا وے، اور شریعت بھی میں اپنے پیغمبر دی مکمل فرما دیتی ہے۔ اس واسطے جڑی شریعت نو میں رب نے مکمل کر دیتا وے، اے دے اندر اللہ دا نبی بھی تبدیلیاں نہیں کر سکدا، اے دے اندر کوئی امام کوئی محدث بھی تبدیلی نہیں کر سکدا۔ آؤ لوگو جانیے، مقصد جانیے، اللہ دے نبی تو اگے نہ نکلی، اللہ دے پیغمبر دے احکامات نو چھوڑیے نہیں، کسے بزرگ دا حوالہ دے کے اللہ دے پیغمبر علیہ السلام دی بات نو چھوڑیے نہیں۔ جب اللہ دے پیغمبر علیہ السلام دا حکم آ جائے، آپ دے حکم دی تعمیل دے اندر اپنے آپ نو غلام بنا لیجیے، میں کہیں دینا غلامی رسول دے اندر موت بھی قبول ہے، اور جب غلامی رسول دے اندر موت قبول ہے پھر غلامی کر کے دکھائیے، غلام بن کے دکھائیے۔ معنی کیے کہ اللہ دے پیغمبر علیہ السلام دے احکامات دے اسی ایڈے تابعدار اور جان جا سکتی ہے پر پیغمبر دی حدیث نو چھڑ سکتے۔ آخری باتہ توجہ دینا، قرآن پاک دے اندروں جڑی میں آیہ کریمہ پڑھی ہے، ایدہ شان نزول بیان کر کے بات ختم کرنا چاہنا۔ اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، اچھی کہہ دیو، قاری صاحب بھی کہہ دیں، وہ دے قاری صاحب چپ کر کے بیٹھے ہیں، توجہ بڑی ہے، توجہ پوری ہونا دی پر پھر بھی چپ کر کے بیٹھے ہیں، ایک باری پھر کہہ دیا۔ اے جنی باری تسی کہو گے نا اللہ دی جنت مامداری نال گالے درخت لگنے، یہ دے نال بھی لگنے جڑا پھر کہو گے۔ ایک جگہ تے میں اس طرح کہا، میں کہا پھر کہہ دیو، ایک بابا کہندہ میں بیان کیتا کہ درخت جڑا نا اتنے وڈے ہونے نے کہ کاس جیوں جمدہ جم کے اڈن لگے، اڑدا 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 مرن والا ہو جائے تو وہ درخت دا چکر نہیں لگا سکتا۔ ایک بابا بیٹھا کہنے لگا پترا کو پھرن ٹرن جو کی جگہ بھی چھڑ دے گا، سارے درخت ہی لواشن۔ اللہ دی جنت بڑی وسیع ہے، بڑا پھرن ٹرن واسطے اتنے میدان ہے، اس واسطے پریشان نہیں ہونا۔ توجہ فرمائیے، قرآن پاک دی آیت بات نو اختتام دی طرف لے جاواں۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیتے قرآن دی آیت کدو نازل ہوئی ہے؟ صحیح ابن خدامہ دے اندر روایت ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول نبی دا ایک صحابی آیا تے صحابی بڑا پریشان، مجمع الزوائد دے اندر روایت، صحابی پریشان، چہرہ مرجایا ہویا، پریشان ہے۔ نبی علیہ السلام نے دیکھے فرمایا میرے صحابی کی گل ہے، پریشان کیوں؟ تیرا چہرہ مرجایا، کو دکھ تکلیف کو پریشانی؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا صحابی آندا سونیا اپنے گھر دے اندر انیا نگاہاں ترسیاں نے تواڈے چہرے نو دیکھن واسطے، تواڈے دیدار نو کرن واسطے، دل تڑپ جاندا وے، کیوں نہ دل تڑپے؟ اے لوگو میرے رب نے پیغمبر علیہ السلام نو جی سونا ہی بڑا بنایا ہے، پیغمبر علیہ السلام نو حسن و جمالی رب نے اینا عطا فرمایا، ایڈا سونا بنایا۔ میرے پیغمبر علیہ السلام نے اس طرح کر کے چہرہ آسمان وال اٹھایا، آسمان تو رب دا قرآن آ گیا، قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها۔ سونیا قبلے دی تبدیلی واسطے اپنے چہرے نو آسمان وال اٹھایا ہی، سونیا
تیرا چہرہ ایڈا سونا میں اور میں رب تینوں اجازت دینا وا جا بیت المقدس والو اٹھا کے تے کہ بیت اللہ والو منہ کر کے نماز پڑھ لیا کر رب نے قبلہ ہی تبدیل کر دیتا ہے رب دے پیغمبر علیہ السلام دا چہرہ ایڈا پیارا ایڈا سونا ایڈا منمونا کہ رب دا قرآن ہو دے تذکرے کردہ ہے حصہ پا کے بات نو اگے چلاوام اے سونا منمونا یو تو گلامین مٹھیا جنہ تک لے ہونا جانوار سٹیا سونا من مونا اے سونا من مونا یو تو گلامین مٹھیا جنہ تک لے ہونا جانوار سٹیا سونا من مونا اے گل کی کرو میں او دے حسن و جمال دی جگ وچ مثال نہیں جے اس بے مثال دی اے گل کی کرو میں او دے حسن و جمال دی جگ وچ مثال نہیں جے اس بے مثال دی اے چند شرمایا چہرے تو زلفاں جد ہٹیاں جنہ تک لے ہونا جانوار سٹیاں سونا من مونا اے سونا من مونا اے سونی اخلاق نال دل کھولے نے بڑے بڑے جابران دے کلیجے مولے نے اے سونی اخلاق نال دل کھولے نے بڑے بڑے جابران دے کلیجے مولے نے اے رب نے خوبیاں دیا آخیرہ نے کی دیا جنہ تک لے ہونا جانوار سٹیاں سونا من مونا اے سونا من مونا اے مکے جاواں ربا ہن لا دے تو واریاں لکھاں لوکی جمدے نی پہ مار اڈاریاں جنہ دے دل دے اندر مکے جان دا شوق اچھی آمین کہہ دے مکے جاواں ربا ہن لا دے تو آریاں لکھاں لوکی جمدے نی پہ مار اڈاریاں اے حج تے عمر دیا کدوں آن گیا چٹھیا جنہ تک لے ہونا جانوار سٹیاں سونا من مونا اے سونا من مونا اوتے جا کے ساڑے یارو غم مک جان گے ساڑے جے دیوانے جدوں مدینے وچ جان گے اوتے جا کے ساڑے یارو غم مک جان گے ساڑے جے دیوانے جدوں مدینے وچ جان گے او شہر او دے وچ جا کے او شہر او دے وچ جا کے ساواں جد مکیاں جنہ تک لے ہونا جانوار سٹیاں سونا من مونا حضرات آخری بات اللہ دے پاک پیغمبر علیہ السلام پوچھے کیوں پریشان ہے کہندہ سونیا گھر دے اندر انہیں تو آجا پتر پھر کالا دے تو آڈا دیدار کرنو جی کردہ ہے آ کے تو آڈا چہرہ تک لینے دل راضی ہو جاندہ خوش ہو جانے آج بڑی عجیب جی بات میرے دل دے اندر آئی ہے بے آقا علیہ السلام فرمان دے کی کہندہ سونیا انی ذکرت موتی و موتا کا فعرفت انکا اذا دخلت الجنت رفیت مع النبیین
وَإِذَا دَخَلْتُهَا لَأَرَاكَ سونیا میرے دل دے اندر خیال آیا کہ میں اس دنیا تو جان والا تے تواڈی وفات یاد آئی فائدہ دخل اور میرا ایمان اور میرا یقین ہے کہ تسی جنت دے اندر جاؤ گے تے جنت دے اندر تواڈا مقام رفیتا مع النبیین نبیاں نالو اچھا ہوئے گا کہہ دو سبحان اللہ نبیاں نالو بھی اچھا ہوئے گا تے میں تواڈا غلام فائزہ دخلتها لأراکا جنت دے اندر جاواں گا تے جنت دے اندر جا کے تواڈا دیدار نہیں ملے گا میرا اس جنت دے اندر جی نہیں لگے گا سونے اس گل نے پریشان کر دیتا کہ وہ جنت کا دی ہے جتھے جا کے تواڈی زیارت نہیں ہونی جتھے جا کے تواڈا دیدار نہیں ہونا تے میرے پیغمبر علیہ السلام اجے خاموش نے آسمان تو جبریل آ گیا اور جبریل نے آ کے پیغام کی دیتا ہے جبریل آمدہ سونیا تیرے اس آبی دی پریشانی آسمان تو رب کو ویکھی نہیں گئی آسمان والے رب نے ایدی پریشانی نو سن کے قرآن نازل کر دیتا اور سیالکوٹ دے رہنے والے ایویں پریشان نہ ہویا کر کہ میرا رب میریاں سندہ ہی کوئی نہیں میریاں تے پوریاں نہیں پہندیاں میں رب نو بلان واسے رب نو سنان واسے در در تے جا رہے ہیں جگہ جگہ تے جا رہے ہیں دور اندر بار کدی لاہور کدی اجمیر کدی ملتان کدی کتے آندہ کدے واسے جا رہے ہیں اس واسے جا رہے ہیں کہ میریاں تے رب سندہ ہی نہیں میریاں پکارا نہیں رب سندہ اب ایک نبی دا سیابی پیغمبر علیہ السلام نال صرف گل کر دائے پہ آسمان تو رب نے سن لیا نے اے نانا جایا کر در در تے جا کے دور نہ کھوایا کر اور جانا انہاں دے کول دور دراز دے سفر کر کے آپ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دے کول گیا ہوئے اور جا کے پنجابی دے اندر انہاں نو بلاندہ ہے پہ اردو دے اندر پکار دا پہ انہوں نے نال جواب دیتا کہ حضرت دی زبان فارسی ہے یا عربی ہے تے تو پنجابی اردو جی کی کرنا پہ انہوں نے سمجھ ہی کوئی نہیں آنے ہون دسو ایڈا لمحہ سفر کر کے جاندہ کو فائدہ ہویا بابے اورا دی زبان ہو رہے تیری زبان ہو رہے تے اونا دے کل جاندہ فائدہ کوئی نہیں ہویا تے پھر انہوں کیوں نہیں پکار دا جڑا ساریاں زبانہ نو جاندہ ہے جڑا ساریاں دی سندہ ہے ہر حال دے اندر سندہ ہے ہر ویلے دے اندر سندہ ہے تے میں رجی کردہ میں تھوڑے حصہ آگے کے گل چلاواں میری دعوت ہے مسئلے کے اہل حدیثی پکارے ہوئے اوے سندھی وچ بول یا پنجابی وچ بول پشتو وچ بول یا دوابی وچ بول اور ہندی وچ بول یا بنگالی وچ بول چینی یا ملائی پرتگالی وچ بول اور بول انگریزی پاویں فارسی چ بول اردو سرکی یا بنارسی چ بول اور ساریاں دی اللہ پکار سندا اور ساریاں دی اللہ پکار سندا وارو واری نہیں جائی کو وار سندا اور کہندہ نہیں جے ٹھہر جاؤ ساہی وال والے ہو تسی پہلے بولو خانے وال والے ہو اور کہندہ نہیں جے ٹھہر جاؤ لاہور والے ہو تسی پہلے بولو ہاں پشور والے ہو اور کہندہ نہیں جے ٹھہر جاؤ سیالکوٹ والے ہو تسی پہلے بولو ہاں شاہکوٹ والے ہو اور کہندہ نہیں جے ٹھہر جاؤ سکھر والے ہو تسی پہلے بولو ہاں پکھر والے ہو اور راہ والی چپ بولو گکڑ والے ہو اور کہندہ نہیں جے ٹھہر جو قصور والے ہو تسی پہلے بولو ہاں پسرور والے ہو اور خاکی ناری چپ بولو نور والے ہو نہ ہو آکے نیڑے آجو دور والے ہو نہ لین نہ کتار نہ تو تکرار نہ ویلا مخصوص نہ منگل اعتوار انہوں جدو بھی پکارو پکار سندا انہوں جدو بھی پکارو او پکار سندا او ستار تے غفار تے قہار سندا
نبی علیہ السلام دا صحابی پریشان ہے، آسمان تو قرآن آ گیا، اللہ ذوالجلال فرماندے نے جنت دے اندر دیدار مصطفیٰ چاہنا ہے جی، اللہ جی دیدار مصطفیٰ واسطے پریشان ہے۔ اہل حدیثہ سیالکوٹ دے رہنے والے، ارد گرد تو آنے والے، اگر تو رب دی جنت چاہنا ہے، جنت دے اندر آمنہ دے لال علیہ السلام دا دیدار چاہنا تے مقصد ہے، آمد دے مقصد نو جاننا تے سمجھ لیتے آخری بات میری پڑ پلے پالا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، فرمایا اگر جنت چاندے ہو، جنت دے اندر رسول دا ساتھ چاندے ہو تے کی کرنا پے گا؟ اللہ دے رسول دی اطاعت کرنی پے گی۔ جڑا اللہ دے رسول دا اطاعت گزار ہوئے گا انہوں جنت بھی ملے گی، جنت دے اندر پیغمبر دا ساتھ بھی ملے گا، صدیقین دا ساتھ ملے گا، شہداء دا ساتھ ملے گا، صالحین دا ساتھ ملے گا۔ اور فرمایا اے دن چنگا ساتھ کوئی نہیں جے۔ گل کیے اے اللہ دے پیغمبر علیہ السلام دی آمد ہوتے جتنے مرضی جشن خوشیاں جو مرضی کر، میں تینوں روکدا نہیں ٹوکدا نہیں، میں اس بات نہ اختلاف کرا یا نہ کرا الگ بات ہے، اے ثواب ہے نہیں ثواب الگ بات ہے، لیکن اس بات نو یاد کر لے جدے پلڑے دے اندر پیغمبر دی اطاعت و فرما برداری تابعداری نہ ہوئی، او کسے مسلک نال کسے جماعت نال تعلق رکھن والا ہوئے، اس بندے دی کامیابی کامرانی نہیں، انہیں اللہ دے پیغمبر دی آمد دا مقصد نہیں جانیا نہیں سمجھیا۔ جنہیں پیغمبر دی اطاعت و فرما برداری دے اندر اپنے لیل و نہار گزارے، انہیں آپ علیہ السلام دی نال محبت دا اظہار بھی کیتا، محبت نو جانیا بھی، محبت کیتی بھی ہے، محبت دا حق بھی ادا کیتا ہوئے۔ اتباع فرما برداری پیغمبر علیہ السلام دی آمد دا مقصد ہے، اور امتی واسطے ایہی حکم ہے پیغمبر دی اور پیغمبر علیہ السلام دے احکامات دی تابعداری کرے۔ اللہ کو دعا ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادنا محبت کر کے دے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اللہم انک عفو تحب العفو فاعف عنا اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما اللهم اشف مرضانا مرضى المسلمين اللهم اشفنا بشفائك ودعونا بدعائك يا ارحم الراحمین۔ اے میرے اللہ جتنے مسلمان بیمار ہیں اللہ سب نو شفاء کامل عاجل عطا فرما۔ اے میرے اللہ جتنے مسلمان دکھی نے پریشان اللہ سب دکھیاں پریشانیاں پریشانہ دے دکھ دور فرما۔ اے مولا کریم مسلمانہ دی مدد فرما، عالم اسلام دی مدد فرما۔ اے مولا کریم مجاہدین دی مدد فرما۔ اے میرے اللہ مسلمان دکھی پریشان اللہ دکھی پریشان حالات دیاں پریشانیاں دور فرما کہ یا اللہ انہاں دی مدد فرما۔ اے اللہ انہاں تے آسانیاں فرما۔ اے مولا کریم بیت المقدس دی حفاظت فرما۔ اے مولا کریم بیت المقدس دی حفاظت فرما۔ اے مولا کریم کفر نو نیست و نبود فرما۔ یا اللہ تیرے اس قبلہ اول دی طرف جنہاں نے میلی کاکھ کر کے ویکھے اللہ انہوں نے نیست و نبود فرما۔ اے مولا کریم اپنے بندیاں دے اندر ہمت جرت طاقت غیرت نصیب فرما۔ اے مولا کریم مسلمانوں نے ایک اور نیک ہونے دی توفیق عطا فرما۔ مولا انہاں دے اندر جرت طاقت اور غیرت نو پیدا فرما۔ اے مولا کریم عالم اسلام دی مدد فرما۔ اے میرے اللہ اس مسجد نو رہندی دنیا تک را آباد فرما۔ اے میرے مولا اس مسجد نو تعاون کرنے والے یا اللہ انہاں دے گھراں نو آباد فرما۔ اللہ انہاں دے گھراں نو آباد فرما۔ اے اللہ انہاں دے کاروباراں دے اندر مال جان دے اندر برکات دا نزول فرما۔ اے اللہ جڑے اولاداں دی وجہ تو پریشان ہیں اللہ انہاں دی اولاداں نو نیک بنا۔ اے میرے اللہ جنہاں جوڑیاں دے کول اولاد کوئی نہیں اللہ انہاں نے اکتسال نورین اولاد عطا فرما۔ اے اللہ جنہاں پیراں دے کول ویر کوئی نہیں اللہ انہوں نے اکتسال ویر عطا فرما۔ اے میرے اللہ جتنے بیمار نے سب نو شفاء کامل عاجل عطا فرما۔ اے اللہ جتنے مسلمان موحد مومن فوت ہو چکے اللہ سب دیاں قبراں نو جنت دا باغ بنا۔ اللہ سب دیاں قبراں نو تحت دین وسیع فرما۔ اے میرے مولا اج دے اس پروگرام نو کامیاب و کامران فرما کے مولا میرے پائی ذیشان مدنی صاحب انہاں دے ساتھی یا اللہ جنہاں نے کوشش کیتیاں محبتاں کیتیاں یا اللہ انہاں دیاں عزتاں دے اندر برکات دا نزول فرما۔ اللہ دعا جہاناں دے اندر انہاں نو برکتاں عطا فرما۔ اللہ دعا جہاناں دے اندر انہاں نو عزتاں عطا فرما۔ اے مولا کریم جو منگیا عطا فرما، اللہ جو نہیں منگ سکے ساڈے حق دے اندر بہتر عطا فرما۔ اللہ بچے بوڑھے جوان سب نے ہاتھ اٹھائے نے اللہ سب دیاں دلی نیک حاجات پوریاں فرما۔ اللہ سب دیاں دلی نیک حاجات پوریاں فرما۔
مولا کریم مقروضاں دے قرضاں دی ادائیگی دے اندر آسانی فرما مولا کریم ملک پاکستان دی حفاظت فرما مولا ملک پاکستان دی حفاظت فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین الحمد للہ رب العالمین